اس واسطے واپس آ جاؤ. یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. بے قدرے نہ بنو، اپنے رب دی قدر کرو، اپنے رب دی. وما قدر اللہ حق قدری. اللہ دا قرآن اس بات دا شکوہ کر رہا ہے. تائیں میں عرض کرنا چاہ رہا ہوں قدر نبی دا ایک ہی جان نے تے دنیا دار کمینے. قدر نبی دا جانن والے تے سو گئے نے وچ مدینے. قدر پھلاں دا گرجی کی جانے تے مردے کامل والی. قدر پھلاں دا بلبل جانے تے سا